السلام علیکم، میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک۔ تسی ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ ساڈے چینل تے سپیشل بڑے سوہنے ویراں تے بھراواں واسطے پنجابی دوہڑے، نت نویں نویں ریکارڈ ہوندے نیں، پنجابی ادب دیاں گلاں، پنجابی دوہڑے، پنجابی ماہیے، پنجابی قطعے۔ سپیشل ویراں اور بھراواں دی خاص فرمائشاں تے اج بڑے سوہنے دو دوہڑے میں جناب سارے ویراں دوستاں دی گوش گزار کریساں۔ ایہہ اوہ دوہڑے نیں، اوہ موضوع ہے کہ جیہڑا بندہ انسان سمجھے تے ایہہ بہت اچھی شے ہے۔ اس دا اک مقام مل ویندا ہے، اک اندازہ ہو ویندا زندگی دا۔ لگدیاں واسطے کے ہوندے نیں، لگدیاں دی دعا کے ہوندی، بد دعا کے ہوندی۔ اس سلسلے دو دوہڑے بھئی۔ لگے رانی میلے خوشیاں دے، سدا رہی آباد حویلی۔ وتے سجن ہنڈھائیندا رج رج کے، بختاں دی رت البیلی۔ تے میں جو رب تے تیرے آسرے تے، او بیڑی ساج دی وتے آں ٹھیلی۔ انج سنگت نبھیساں جگ ودا آکھسی، شاباش ای درد دا بیلی۔ دوسرا جملہ، دوسرا دوہڑا سماعتاں دی نذر، تساں ویراں بھراواں دی، دوستاں دی نذر کریساں۔ گزارش ہے کہ سب توں پہلے میرا چینل پنجابی ٹائیگر لوگ نوں سبسکرائب کرو۔ ویڈیو اگر تہانوں اچھی لگے تے اس نوں لائک we کرو تے دوستاں نال شیئر وی کرو۔ دوسرا دوہڑا بھئی، سنگی بے شک یار غریب ہوون، ہووے کدی نہ بد اخلاق اے۔ بڑی سوہنی ونڈ شاعر نے کیتی ہے۔ بس سنگی جیڈا ہی غریب ہووے، کوئی رولا نہیں، صرف بدتمیز نہ ہووے۔ سنگی بے شک یار غریب ہووے، ہووے کدی نہ بد اخلاق اے۔ لجپال تاں آصف سونہہ رب دی، لالچ توں ہوندن پاک اے۔ تے نہیں جنہاں جنہاں رکھی لالچ دی نیں، سمجھیندے ہو اک ایرا، نہیں جنہاں جنہاں رکھی لالچ دی، ہوندے ڈٹھن یار ہلاک اے۔ بیلی ہوون تاں راہ ٹھلا دی سوں، لج کدی نہیں ہوندی خاک اے۔ وال کلاک ہووے، عشق رلا دیندا اے، بندہ جتنا چلاک ہووے۔